الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار اللهم صل على محمد وعلى آل محمد وبارك وسلم عليه رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي رب زدني علما رب زدني علما رب زدنا علما أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم سبحان الذي أسرى بعبده ليلا من المسجد الحرام إلى المسجد الأقصى الذي باركنا حوله لنريه من آياتنا إنه هو السميع البصير پاک ہے وہ ذات جس نے سیر کروائی اپنے بندے یعنی محمد مصطفیٰ نو صلی اللہ علیہ وسلم رات کچھ حصے دے اندر مسجد حرام تو مسجد اقصی دی طرف اور جو برکتاں رکھیاں نے اسی اردا گرد اس دے تاکہ اس نو اپنیاں نشانیاں دکھائیے بے شک اللہ سننے والے دیکھنے والے نے سامعین محترم اللہ احکم الحاکمین دی حمد و ثنا دے بعد بے شمار لا تعداد درود و سلام
امام الانبیاء امام الحرمین سید الثقلین جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ذات گرامی تھے۔ صاحبوں اور عزیز ساتھیوں، رب العالمین اپنی خاص رحمت اور اپنے خاص فضل دے نال کسے اپنے مقرب اور کسے اپنے ولی دے ہاتھ تے کوئی ایسی چیز ظاہر فرمان جیڑی ناممکن ہوئے اور خلاف عادت، خرق عادت، خلاف فطرت ہوئے، اور وہ چیز اللہ اپنے کسے ولی دے ہاتھ تے ظاہر فرما دے، او دے اندر کرامت ولی دی ہوندی ہے اور حکم عرش والے رب دا ہوندا ہے۔ اور پھر یہی خلاف عادت، خرق عادت، خلاف فطرت، ناممکن چیز کسے نبی دے ہاتھ تے ظاہر ہوئے، او دے اندر معجزہ نبی دا تصور ہوئے گا اور حکم اور آرڈر عرش والے رب دا تصور ہوئے گا۔ شریعت وے قرآن دا فیصلہ اے وے کہ ولی اپنی مرضی نال کوئی کرامت نہیں دکھا سکتا اور نبی اپنی مرضی نال کوئی معجزہ نہیں دکھا سکتا۔ ولی دی کرامت ہوئے گی، اللہ دا آرڈر حکم ہوئے گا، قدرت رب دی ہوئے گی، اسی طرح معجزہ نبی دا ہوئے گا، قدرت اور حکم کائنات دے خالق دے مالک دا ہوئے گا۔ میرے بھائیوں، میرے برادر، اللہ ذل جلال والی کرام نے اپنے پیاریاں نو، اپنے نبیاں نو ایسے دلائل اور ایسے معجزات دے نال ہم کنار فرمایا ہے، جس طرح حضرت موسیٰ علیہ السلام زمین تے آسا سٹ دے نے، ویندیا ویندیا بہت بڑا اژدہا بن جاندا ہے، سپ بن جاندا ہے۔ جناب عیسیٰ علیہ السلام ایک بندہ پھل بہری دا مریض ہے، کوڑ دی بیماری دا مریض ہوندا، او دے سامنے آ کے او دے جسم تے ہاتھ پھیر دے تے اللہ شفاواں عطا فرما دیندے نے۔ جناب عیسیٰ علیہ السلام کوئی 100-200 سال پرانی قبر تے بھی اگر تشریف لے جاندے تے جا کے فرماندے کم بِإِذْنِ اللہ، مردے نو آندے اٹھ بھئی اللہ دے حکم نال، کم کھڑا ہو جا بِإِذْنِ اللہ، اللہ دے حکم نال۔ 100-200 سال، 400 سال پرانے مردے قبراں چ اٹھ کے کھڑے ہو جاندے۔ ایدے معجزہ نبی دا، قدرت عرش والے رب دی ہے۔ میرے بھائیوں، میرے برادر، آئیے ذرا آج اس عظیم و شان خطبہ جمعہ دے اندر میں انشاءاللہ الرحمن ایک کوشش کراں گا حضرات انبیاء علیہم السلام دے چند ایک معجزات دا تذکرہ میں تواڈے احباب دے پیش خدمت کر سکاں، اور جیڑا مقام میں ابتدا چ پڑھے ہے اے دے اندر آمنہ دے لال علیہ السلام دے معجزہ معراج دا اللہ نے تذکرہ فرمایا ہے۔ سنیے اللہ دا قرآن،
اللہ ذوالجلال والی کرام فرماندے نے اے میرے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم اعلان فرما دے اور اللہ فرماتے نے سبحان الذی اسری بعبدہ سبحان الذی اسری بعبدہ لیلا من المسجد الحرام الی المسجد الاقصی الذی بارکنا حولہ لنریہ من آیاتنا انہ هو السمیع البصیر رب العالمین نے آمنہ دلال علیہ السلام دے آپ دے موجدہ معراج دا تذکرہ فرمایا سبحان اللہ آئیے اللہ ذوالجلال نے اپنے نبیانوں کیسے دلائل تے کیسے معجزات عطا فرمائے نے قرآن دا ایک اور مقام ذیشان نوٹ فرمانا اللہ فرماتے نے سنریہم آیاتنا فی الآفاق وفی انفسہم حتی یتبین لہم انہ الحق اولم یکف بربک انہ علی کل شیء شہید رب العالمین فرما رہے نے ان کریم اسی دکھلاواں اپنیاں نشانیاں اللہ ذوالجلال اپنی قدرت دے کرشمے دکھان نے اپنے نبیاں دے ذریعے اپنے انبیاء نو ایسے دلائل تے ایسے معجزات عطا کر دینے کہ لوگ ویکھن تے پھر منن تے مجبور ہو جائے کہ واقعاتانی اے خلاف فطرت خرق عادت خلاف فطرت اے جیڑیاں چیزاں انبیاء دے ہاتھ تے ظاہر ہو رہی نے یہ کسی عام بندے دے ہاتھ تے ظاہر نہیں ہو سکتیاں حتی یتبین لہم انہ الحق تاکہ اللہ ذوالجلال ظاہر فرما دے اللہ حق نو واضح فرما دے کہ اپنے انبیاء علیہ السلام دیا عزت عظمتاں دے اندر اور برکتاں فرما دے پروانیوں قرآن دے اور آئیے ذرا اللہ دے قرآن دا ایک اور مقام سنیے یہ سپارہ 13واں نکلے ہے سنو اللہ دا قرآن اللہ میں تیرے قرآن دی عظمت تو صدقے جاواں لاکھ بار میں قربان جاواں دعا کرو اللہ ساڈے سارے دے سینے نو اپنے قرآن دے نور نال منور فرما دے آمین کہو ذرا مل کے آمین کہو اللہ اللہ سنیے قرآن سپارہ 13واں تے سورت کا نام سورہ ابراہیم تے ہائے ہائے اے لوگ دین دے مخالف تے اللہ دے نبیاں دے مخالف جڑے نے انہاں نا اللہ دے نبیاں دا تکرار ہو رہا ہے تے سنو ذرا پیغام سن لو اللہ فرماندے نے قالت رسولہم انبیاء آئے نے تے اپنی قوماں نال مخاطب نے تے آندے نے قالت رسولہم افی اللہ شکن قالت رسولہم افی اللہ شکن فاطر السماوات والارض یدعوکم لیغفر لکم من ذنوبکم
وَيُؤَخِّرَكُمْ إِلَىٰ أَجَلٍ مُّسَمًّى قَالُوا إِنْ أَنْتُمْ إِلَّا بَشَرٌ مِّثْلُنَا تُرِيدُونَ أَن تَصُدُّونَا عَمَّا كَانَ يَعْبُدُ آبَاؤُنَا فَأْتُونَا بِسُلْطَانٍ مُبِينٍ۔ ترجمہ سن لو، ترجمہ قالت رسولہم، نبی اللہ تے رسول اللہ تے کہہ رہے ہیں، اللہ دے رسول آندے نے اپنیاں قوماں نو افی اللہ شکن، اوے اللہ دے بارے شک کر دے ہو، اللہ دی ذات دے بارے ہی تسی مطمئن نہیں، بد نصیب تانوں پتہ نہیں فاطر السماوات والارض، حالانکہ زمین و آسمان نو ساڑھے اللہ نے پیدا فرمایا، یدعوکم لیغفر لکم من ذنوبکم، تے اللہ چاہندا ہے، اللہ تانوں بلاندہ ہے تاکہ تواڈے گناہ معاف کر دے، وَیُؤَخِّرَکُمْ إِلَىٰ أَجَلٍ مُّسَمًّى، تے ایک وقت مقررہ تک تانوں مہلت بھی عطا کر دے۔ ہائے ہائے، اے نبیاں نے گل کیتی نا، اگوں ہن قوم دا جواب سن لو نا، قوم پتہ کی آندی ہے، قالوا ان انتم الا بشر مثلنا، اوے تسی آندے ہو اسے نبی ہاں، تسی آندے ہو اسی اللہ دے رسول ہاں، حالاں تسی تے ساڈے ورگے بشر ہی ہو، حال ہو سمجھدے اے سن بھئی جیڑا پر رسول ہوئے گا وہ بشر نہیں ہوئے گا، انہاں دا ذہن اے سی کہ جیڑا رسول ہوئے گا وہ بشر نہیں ہوئے گا، تُرِيدُونَ أَن تَصُدُّونَا، کہاں لگے تسی روکنا چاہندے ہو، تسی سانو ہٹانا چاہندے ہو، اما کان یعبد آباؤنا، اور جنہ بتاں دی عبادت ساڈے وڈیرے کردے رہنے تے انہاں دی عبادت روکنا چاہندے ہو، تے گل سن لو نا، فاتونا بسلطان مبین۔ اگر تجھے واقعاتانی اللہ دے سچے رسول تے لے آؤ کوئی معجزہ دکھاؤ نا، فاتونا لے آؤ، فاتونا بسلطان مبین، لے آؤ کوئی براہیم تے دلائل لے کے آؤ نا، کوئی معجزات کوئی نشانیاں لے کے آؤ نا، تے وہاں اللہ دے نبیوں میں تواڈی عظمت تو قربان جاواں، یہ جیڑا نبیاں نے جواب دیتا ہے وہ جواب بھی بڑا پیارا ہے، پتہ کی آندے نے، فرماندے نے قالت لہم رسلہم، قالت لهم رسلهم إن نحن إلا بشر مثلكم ولكن الله يمن على من يشاء من عباده وما كان لنا أن نأتيكم بسلطان إلا بإذن الله وعلى الله فليتوكل المؤمنون۔ اللہ دے نبی کہہ رہے نے ساڑی قوم گل سن لو، قالت لہم رسلہم، نبی جواب دے رہے نے ہاں ہاں، ان نحن الا بشر مثلکم، ہاں تعجب نہ کرو اسی تواڈے ورگے بشری آئے، ان نحن الا بشر مثلکم، اسی تواڈے ورگے بشریاں
ایدے وچ تے انکار کوئی نہیں، لیکن اگلی گل سن لو، وَلَٰكِنَّ اللَّهَ يَمُنُّ عَلَىٰ مَن يَشَاءُ مِنْ عِبَادِهِ، اللہ اپنے بندیاں چو جدے تے چاہندا ہے اپنا احسان فرما دیندا ہے۔ اوے بندے تے سارے ہی رب دے نے، پر سونے ہو کئیاں بندیاں تے رب خاص رحمتاں کر دیندا ہے۔ یار بندے تے سارے اللہ دے نے، کئی ایسے مجمع چ ہون گے کہ جڑے تہجد گزار ہون گے، بندے تے سارے ہی رب دے نے، کئی ایسے مجمع چ ہون گے جڑے 5 وقت دے سچے پکے نمازی ہون گے، کئی ایسے بندے بھی ہو، بندے تے سارے ہی اللہ دے نے، لیکن کچھ خاص بندے نے جنہاں تے اللہ اپنا خاص انعام کردا ہے۔ بندے تے سارے اللہ دے نے، پر اس مجمع چ کئی ایسے بھی ہون گے کہ جنہاں دے سینے وچ اللہ نے قرآن جمع فرمایا ہے۔ ہاں بندے تے سارے اللہ دے نے، کئی ایسے نے کہ جنہاں نو اللہ مصلی رسول دا وارث بنا دیندا ہے۔ ہاں بندے تے سارے اللہ دے نے، کئی ایسے بھی نے یار جنہاں نو اللہ منبر رسول دا وارث بنا دیندا ہے۔ بندے تے سارے اللہ دے نے، پر کئی ایسے نے کہ جنہاں دے سر تے اللہ نبوت دا تاج عطا کر دیندے نے۔ اس واسطے فرق ہوندہ ہے، اللہ ذوالجلال کئیاں تے اپنا خاص انعام فرماندے نے۔ اللہ نبی کہہ رہے نے اللہ جدے تے چاہ اپنے بندیاں جو خاص انعام کر، کی مطلب اللہ جنوں چاہے تے اسا بشریاں، لیکن اللہ نے ساڑھے سر تے نبوت دا تاج رکھ دیتا ہے۔ ہائے اگلی گل، وَمَا كَانَ لَنَا أَن نَّأْتِيَكُمْ بِسُلْطَانٍ إِلَّا بِإِذْنِ اللَّهِ۔ اور تہاڈا مطالبہ ہے کہ کوئی دلیل، کوئی معجزہ، کوئی برہان لے کے آؤ، تے گل سن لو ساڈی، وَمَا كَانَ لَنَا أَن نَّأْتِيَكُمْ بِسُلْطَانٍ إِلَّا بِإِذْنِ اللَّهِ۔ اوے اسی اپنی مرضی نال معجزہ نہیں دکھا سکتے، معجزہ اسی ادو ہی دکھا سکنے ہاں جدو عرش والے رب دا آرڈر ہوئے گا۔ معجزہ نبی دا تے قدرت میرے رب دی ہے، معجزہ نبی دا حکم عرش والے رب دا چلدا ہے۔ میرے بھائی میرے برادر، آئیے ذرا اللہ ذوالجلال والاکرام نے اپنے پیاریانو، اپنے برگزیدہ نبیانو اللہ نے کیسے دلائل دے کیسے معجزات عطا فرمائے نے۔ اے دے انبیاء نے مشترکہ تے میں اینا نبیاں چو ایک نبی دی گل کراں، سیدنا حضرت جناب حضرت داؤد علیہ السلام نے سپارہ بھائیاں دے سورت دا نام سورہ سبا، سنو در اللہ دا قرآن، اللہ فرماتے ہیں وَلَقَدْ آتَيْنَا دَاوُودَ، قرآن دے قرآن، وَلَقَدْ آتَيْنَا دَاوُودَ مِنَّا فَضْلًا يَا جِبَالُ أَوِّبِي مَعَهُ وَالطَّيْرَ وَأَلَنَّا لَهُ الْحَدِيدَ۔ سیدنا جناب حضرت داؤد علیہ السلام نے، اور میں قربان جاواں نبی داؤد علیہ السلام نال اللہ نو اینا پیار ہے، ایس قرآن اندر نا 16 جگہ تے اللہ نے نبی داؤد دا تذکرہ فرمایا،
16 جگہ تے قرآن اندر مختلف پاریاں دے اندر مختلف انداز نہ اللہ نے اپنے نبی جناب داؤد علیہ السلام دا تذکرہ فرمایا. اور میں دیکھ رہا سے ایک تفسیر حضرت داؤد علیہ السلام نے 100 شادیاں کی دیا, 100 نکاح فرمائے نے, درجنوں دے حساب نہ, سینکڑوں دے حساب نہ. اللہ ذوالجلال والاکرام نے اپنے پیارے نبی داؤد علیہ السلام نو بچے آدیاں فوجاں عطا فرمائیاں نے. اللہ اللہ اور جناب داؤد علیہ السلام وہ اللہ دے پیارے نبی نے کہ جڑے اینے متقی تے اینے پرہیزگار نے, ایک دن ناغا کر دے نے, اگلے دن روزہ رکھ دینے, پھر اگلے دن ناگا, یعنی ایک دن چھڑ کے ایک دن روزہ رکھیا کر دے. ہر مہینے دے اندر جناب داؤد علیہ السلام 15 روزے رکھیا کر دے. سبحان اللہ. او جناب داؤد علیہ السلام نے کہ جنہ دے معجزات دا تذکرہ اللہ دے قرآن نے فرمایا. کی معجزات نے نبی داؤد علیہ السلام دے؟ یا جبال اوّبی ماہو. حضرت داؤد علیہ السلام نو نا اللہ نے کتاب عطا فرمائی ہے جدا نام ہے زبور. سبحان اللہ. اور ایڈی سونی آواز اللہ نے دیتی ہے, جدو جناب داؤد زبور پڑھ دے نے پرندے اپنیاں پروازاں روک لیندے نے. تو انو پتا ہے اللہ ذوالجلال کسے نو خطابت دا فن عطا فرما دے وے. حضرات اللہ دی عطا جے, رب دا فضل, اللہ دی مہربانی ہوندی ہے کہ بندہ, تو انو پتا ہے کہ بڑے بڑے عالم ہوندے نے, بڑے بڑے شیوخ الحدیث ہوندے نے, نہ انہاں دے تقوی چ شک ہوندا ہے, نہ پرہیزگاری چ شک ہوندا ہے, نہ للہیت چ شک ہوندا ہے, لیکن وہ بیان نہیں کر سکتے, ممبر تے کھلو کے وعد نہیں کر سکتے, لوگاں نو اپنی گل سمجھا نہیں سکتے. تے کئی بیچارے زیادہ پڑھے بھی نہیں, بس قرآن ہی پڑھتے نے, تے اللہ ذوالجلال نے گل سمجھان دا ملکہ عطا فرما دیتا ہے. اس واسطے خطابت جیڑی ہے اے اللہ دی عطا ہے کہ خطیب اپنے خطابت دے رنگ اندر لوگاں نو اللہ دا قرآن سمجھا لوے. جناب داؤد علیہ السلام ایڈے سونے خطیب نے جدوں زبور پڑھ دے نے, زبور دی تلاوت کر دے نے, تے آسمان تے اڈن والے پرندے اپنی پروازاں روک لیندے نے. یا جبال اوّبی ماہو. ایدنا پہاڑاں دے سامنے جا کے نبی داؤد علیہ السلام کھڑے ہوندے, تے جدوں اللہ دا ذکر شروع کر دے انہیں مگر ہو جاندے پہاڑ بھی نال اللہ دا ذکر کرن لگ پیندے نے. اے معجزہ نبی دا, نبی اللہ دے زبور پڑھ دے نے, پہاڑ بھی چومن لگ پیندے نے. سبحان اللہ. میں قربان جاواں وطیرا, تے پرندے بھی چوم اٹھ دے نے, پرندے بھی نال اللہ دیاں تسبیحاں پڑھن لگ پیندے نے. وَأَلَنَّا لَهُ الْحَدِيدَ. تے اللہ ذوالجلال والاکرام نے نبی نو اے معجزہ عطا فرمایا ہے. آجڑا لویا نا لویا, اللہ نے نبی سلیمان نبی داؤد واسطے اینو موم بنا دیتا ہے. ساڑھے دور دے اندر مشینری بڑی بڑی ہیوی تو ہیوی ہے جیڑی لویا کٹ دیندی ہے. بندیاں دے وس دی کتنے کتنے بڑے گارڈر نے لوہے دے, اے مشینہ کٹ دیاں نے, ایسے اوزار نکلے نے جڑے لوہا کٹ دینے. لیکن نبی داؤد علیہ السلام نو اللہ نے کیسا پیارا معجزہ عطا فرمایا. اور جڈا وڈا مردی کوئی گارڈر ہوئے نا لوہے دا, انج نبی سلیمان جدر چاندے نے اپنے ہاتھ نال تروڑ لیندے نے, اپنے ہاتھ نال مروڑ لیندے نے.
جدھر دل کردا گاڈر نو پھڑ کے تروڑ مروڑ کے پرا سٹ دیندے نے اللہ ذوالجلال دی قسم اے نبی دا معجزہ ہے کہ جناب داؤد علیہ السلام واسطے اللہ نے لوہے نو نرم بنا دیتا ہے اللہ میں تیرے نبیاں دی عظمت تو قربان جاواں لاکھ وار میں صدقے جاواں میرے بھائی میرے برادر سپارہ بھائیاں سنے آندے آؤ ہن سے 1217 نکل آیا ہے رب العالمین دے ہو نبی جناب داؤد علیہ السلام نے انہاں دا تذکرہ اللہ نے ایتھے بھی فرمایا اللہ فرماتے نے وَدَاوُدَ وَسُلَيْمَانَ اِذْ يَحْكُمَانِ فِي الْحَرْثِ اِذْ نَفَشَتْ فِيهِ غَنَمُ الْقَوْمِ وَكُنَّا لِحُكْمِهِمْ شَاهِدِينَ فَفَهَمْنَاهَا سُلَيْمَانَ وَكُلًّا آتَيْنَا حُكْمًا وَعِلْمًا وَسَخَّرْنَا مَعَ دَاوُودَ الْجِبَالَ يُسَبِّحْنَ وَالطَّيْرَ وَكُنَّا فَاعِلِينَ اللہ ذوالجلال دے نبی جناب داؤد علیہ السلام واسطے اللہ ذوالجلال ولی کرام نے ایک پہاڑاں نو تابع بنا دیتا ہے اللہ نے پرندیاں نو تابع بنا دیتا ہے یا اللہ نے اپنے نبیاں نو اپنے پیاریاں نو کیسے دلائل عطا فرمائے ہیں اچھا میں گل نیڑے لے آواں اے تے جناب حضرت داؤد علیہ السلام نے میں گل کراں میرے تے تواڈے آقا جناب محمد صلی اللہ علیہ وسلم میرے پاک پیغمبر علیہ السلام نے اللہ ذوالجلال والی کرام نے اپنی رحمت نال اپنے خاص فضل نال میرے پیغمبر علیہ السلام نو دلائل اللہ نے معجزات عطا فرمائے نے اللہ میں قربان جاواں مکے دا نا ایک چودھری ہے آمنہ دے لال علیہ السلام دا دشمن ہے اے دا نام ہے ابی بن خلف دا نام ہے ایک دن عید بیٹھا ہے تے آپس وچ مکے والے انا گلاں کرن لگ پیا تے ابی بن خلف آندا ہے یار مینوں موقع نہیں لبن دیا جدن مینوں موقع مل گیا نا تے میں محمد نو اپنے ہاتھی آپ قتل کراں گا استغفر اللہ معاذ اللہ العیاذ باللہ کہنے لگا میں اپنے ہتھیاب قتل کراں گا اللہ ذوالجلال دی قسم میرے نبی تے منہ نکلیاں گلاں اللہ پوریاں کر دیندے نے تے اللہ میرے نبی تے منہ چوں نکلے الفاظ دیاں لاجاں وی رکھ لیندے نے اے میرے نبی دے قتل دا ارادہ کر رہا ہے تے میرے آقا نو نہ کسے نے دسیا حضور ابی بن خلف جیڑا نا انہیں تو اڈے متعلق اے بکواس کی تھی ہے میرے آقا مسکرا تبسم فرمایا ہے آپ فرما دینے انہیں کی قتل کرنا ہے اللہ میرے ہتھوں انہوں قتل کروائے گا اے پیغمبر علیہ السلام دا موجودہ آپ نے زبان چو ارشاد فرما دیتا ہے ان نشانوں قتل کی کرنا ہے اللہ انہوں میرے ہتھوں مروائے گا تے واصل جہنم کرے گا اچھا حالات بدل گئے وقت گزر گیا جدو جنگ احد دا موقع آیا نہ ہے تے احد دی جنگ اندر کافرانہ جنگ ہو رہی ہے اسلام دے دشمنہ ویریاں نال جہاد ہو رہا ہے تے کائنات دے امام پیغمبر علیہ السلام دے اچانک آپ دے صحابہ دے پیر اکھڑ گئے انہاں دے پیر ڈگمگا گئے نالے شیطان نے افواہاں پھیلا دیتیاں کہ اللہ دے نبی نو شہید کر دیتا گیا ہے اے دینا میرے آقا احد دے میدان اندر میرے نبی نو ذرا الگ صحابہ نے ٹھہرایا حضرت موسیٰ بن عمیر رضی اللہ تعالی عنہ میرے نبی
علیہ السلام دے گارڈ نے میرے نبی دے کدے سجے کھڑے ہوندے نے کدے آقا دے کھبے کھڑے ہوندے نے کدے پچھان ٹر جاندے نے کدے اگے آ جاندے نے ادنا جدرو دشمن دا خطرہ محسوس ہوندا ہے حضرت موسیٰ بن عمیر ادھر تشریف لے آوندے نے اور بتا دے کون جناب موسیٰ بن عمیر نے لے آؤ خالد صاحب نو اگے لے آؤ کرسی دے دو کرسی دے دو اللہ خالد صاحب مکمل صحت عطا فرمائے آمین کہہ کرسی واسطے اگے کر دو انتظام ادھر دیکھو میرے بل ذرا گل کریے اللہ ذل جلال دے پیارے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم میرے پاک پیغمبر علیہ السلام نا آپ دے صحابی موسیٰ بن عمیر اور جان دے ہو ربانیہ جان والے ہو یار کون جناب موسیٰ بن عمیر نے ایک دن میرے آقا علیہ السلام اینج صحابہ دے ہمراہ اللہ دے نبی باہر تشریف لے جا رہے ہیں دے سامنے ہو نا سامنے ہو اینج جناب موسیٰ بن عمیر آ رہے ہیں دے میرے نبی دیاں موسیٰ بن عمیر دے نظرہ پہیاں دے میرے آقا چھم چھم رون لگ پہ آپ دیاں اکھاں ڈول پہیاں صحابہ کہن لگے سونے ہو آقا گال کیے گال تے ہے کوئی نہیں آقا تسی اے نہیں رون لگ پے ہو سونے ہو خریت ہے وے میرے آقا فرمان دینے او میرا موسیٰ بن عمیر آ رہے آئے اسلام تو پہلا شہزادیاں دی زندگی بسر کرن والا اسلام تو پہلا موسیٰ بن عمیر ایک ایک دن اندر کئی کپڑیاں دے جوڑے بدلن والا اسلام تو پہلا صبح ٹائم موسیٰ بن عمیر دے اور کپڑے ہوندے سن میں ویندا رہا تو پیر دے ٹائم اور کپڑے ہوندے سن میں ویندا رہا شام دے ٹائم موسیٰ بن عمیر نے اور ہلے پہنے ہوندے سن آپ فرماتے نے او دیکھ لو میرا موسیٰ بن عمیر آ رہا ہے اسلام تو پہلا ایک ایک دن اندر کئی کپڑیاں دے جوڑے بدلن والا تے آج اسلام قبول کر لیا تے آج کوئی کپڑے آندہ جوڑا ہے تے انہوں بھی کئی ٹاکیاں لگیاں نے کوئی کپڑے آندہ جوڑا ہے انہوں بھی کئی جگہ تو پابند لگے نے تے ٹانکے لگے نے میرے آقا چھم چھم رون لگ پہ فرمایا اسلام چ آ گیا میرا موسب تے درویشاں والی زندگی بسر کرن لگ پیا وہ جناب موسیٰ بن عمیر نے میدان احد دے اندر میرے نبی دے اردا گرد پیرا دے رہنے ایجا دشمنان دے وار آ رہنے بالآخر ایک ظالم دا تیر آیا تے جناب موسیٰ بن عمیر شہادتاں پا گئے انا للہ و انا الیہ راجعون اے جیڑا ابی بن خلف ہے نا لابدہ پھردا کتے مینوں محمد نظر آن صلی اللہ علیہ وسلم تے میں آمنہ دے لال نو قتل کر دیا معاذ اللہ اید میرے پیغمبر نے اپنی نگاہ نبوت اٹھائی نا آپ نے ویکھیا او انج لگدا ہے جویں ابی بن خلف نظر آ رہا اید نا اپنے سر تے انہیں لوہے دا خود پہنیا ہویا تے آ جڑا جسم ہے نا مکمل جسم دی باڈی تے انہیں لوہے دی زرہ پہنی ہوئی ہے تاکہ میرے تے کوئی مسلمان وار نہ کر سکے تے آ جڑا خود لوہے دا اے سر تے آ تے سرا تھلے آ تے درمیان چ نا تھوڑی جی جگہ گردن دا حصہ خالی نظر آیا آ جڑا گردن دا ٹویا نا میرے پیغمبر دیاں نظراں پئیاں اے دے جسم دا اے حصہ نظر آ گیا تے میرے پیغمبر نے انج تیر دا نشانہ بن دیتا ہے تے نشانہ میرے نبی دا سبحان اللہ حضور نے اینج تیر چکیا نشانہ بنیا تے آمنہ دے لال نے اللہ اکبر دا نعرہ مار کے تیرے دے ول سٹ دیتا ہے تے آمنہ معمولی دیا اے دی گردن تے لگ دا ایمیں جی میں چریٹ آن دی ہے نا ایمیں چریٹ ہی آن دی ہے
تیر آگاہ لگ گیا اے زمین تے ڈگ پیا اے تڑپن لگ پیا مرن لگ پیا ہائے ہائے تے نال دے چودھری آندے نے او بئی بن خلف او چودھری بنتا ہے او تیرا تے خون بھی نہیں نکلیا ماڑی جی چریٹ آئیے تے مرن لگ پیا اٹھ کھلو کی ہو گئی کہن لگا کچھ نہ پوچھو جو میرا حال ہون ڈیا اے تیر دی چریٹ نہیں میں تے مر چلا دے اوے نبی پاک دا تیر جیڑا ہے جب ذرا کوئی گردن نہ ٹچ ہویا ہے اے زمین تے ڈگیا تے تڑپ تڑپ کے مر گیا ہے واصل جہنم ہو گیا ہے میرے نبی نے جو فرمایا سی اے منو ابی بن خلف قتل نہیں کرے گا میں انہوں قتل کراں گا اور نبی علیہ السلام نے فرمایا او بڑا بدبخت بندہ ہے اللہ دے دربار تے سب تو برا بندہ ہوئے جیڑا کسے نبی دے ہاتھوں قتل ہوئے گا جنوں کوئی نبی قتل کرے گا وہ بدترین بندہ ہوئے گا یا جس بندے نے کسی اللہ دے نبی نو قتل کیتا ہوئے گا وہ بھی بدترین تے بدبخت زمانہ ہوئے گا میرے بھائی میرے برادر اللہ ذوالجلال نے والی کرام نے پیارے پیغمبر علیہ السلام نے میرے نبی نو دلائل تے معجزات عطا فرمائے اور اے معجزہ جیڑا جنوں معجزہ معراج آکھیا جاندا ہے جدے بارے قرآن آندا سبحان الذی اسری بعبدہ لیلا من المسجد الحرام الی المسجد الاقصی الذی بارکنا حولہ لنریہ من آیاتنا انہ هو السمیع البصیر اے آپ دا معجزہ میراد کہ آمنہ دے لال علیہ السلام اللہ نے بیت اللہ تو بیت المقدس بلایا لیلاً راتو رات بلایا ہے رات دے کچھ حصے دے اندر لیلن عربی گرامر دے لحاظ نہ نکرائے لیلن دا معنی پوری رات نہیں بلکہ رات دا کچھ حصہ ہے اور بیت اللہ تو بیت المقدس دا سفر 40 راتاں دا کنیا راتاں دا 40 راتاں دا سفر انج سمجھو میرے نبی نے 40 سیکنڈاں وچ طے فرما لیا ہے سبحان اللہ آمنہ دے لال علیہ السلام جناب جبریل علیہ السلام آئے نے سونے اٹھو نا تو انو عرش والے رب نے بلا لیا سبحان اللہ میں قربان چاہوں یار مہمان بھی کیسا پیارا ہے تے میزبان بھی کیسا پیارا ہے ستے رہن صدیق فاروق ہوری تو فلکاں تے جا چپ کر کے تسی نہ چپ کرو ہاں جی تسی تے بولو نا ستے رہن صدیق فاروق ہوری تو فلکاں تے جا چپ کر کے اوے براق تے چڑھ کے لیل سرا براق آیا نا لین واسطے براق تے چڑھ کے لیل سرا اقصانو سجا جا چپ کر کے اقصا دے وچنے نشان کئی اقصا دے وچنے نشان کئی جو بنائے میں تیرے ویکھن لئی اکھاں چوک چوک ویندے نے سونےو اکھاں چوک چوک ویندے نے سارے نبی
دو کو رکھتا بڑا جا چپ کر کے لے جا توفہ پنج نمازاں دا ول سکھ جا اجزن آزاں دا میرے ملک تے حوراں پہ سکھ دینی پیاری شکل دکھا جا چپ کر کے میں قربان جاواں آمنہ دے لال علیہ السلام دا بہت بڑا معجزہ ہے اللہ نے زمین تو بیت اللہ تو بیت المقدس بلایا اللہ ذوالجلال نے سات آسماناں تے اتے بلایا ہے اللہ والوں جبریل نو حکم ہویا پھر آکھو اللہ والوں جبریل نو حکم ہویا ایسے وقت زمین دی طرف دے جا اللہ والوں جبریل نو حکم ہویا ایسے وقت زمین دی طرف دے جا آنکھیں جا کے میرے محبوب تائی آنکھیں جبریل آنکھیں جا کے میرے محبوب تائیں ساڈیاں الفتاں دا آکے مل پا جا آنکھیں جا کے میرے محبوب تائیں ساڈیاں الفتاں دا آکے مل پا جا تے سونیا گر سن نالے ستا آسماناں دی سیر کر جا نالے ستا آسماناں دی سیر کر جا اپنی دس جا ساڈی سن سنا جا اپنی دس جا ساڈی سن سنا جا چھتی جا جبریلا نہ دیر لاویں چھتی جا جبریلا نہ دیر لاویں لے کے میرے محمد نو انج آ جا آمنہ دے لال علیہ السلام دے کول جناب جبریل علیہ السلام آ رہے ہیں میرے نبی نو اللہ نے بلایا جبریل تے رب کی کہہ رہے ہیں جبریل کل سن لانا جبریل تو جاندا ہے جبریل تو جاندا ہے گھڑیاں سخت ہوندیاں نے انتظار دیاں جبریل تو جاندا ہے گھڑیاں سخت ہوندیاں نے انتظار دیاں اج دل دے پہرے اندر ٹھاٹھا مار اٹھیاں اج الفتاں اس دلدار دیاں آ جبریل آگا نہ دے دو آ جبریل ویکھیا وچ حجرے آ جبریل ویکھیا وچ حجرے آپ حضور آرام فرما رہے آ جبریل ویکھیا وچ حجرے آپ حضور آرام فرما رہے اکھاں نیند وچ نے جاگدا دل پر اسی سو جانے ہیں نا سب کو دی سو گیا نبی دی خوبی ہے آ نبی سویں اکھاں سو جاندیاں نے نبی دا دل جاگدا رہندا ہے اکھاں نیند وچ نے جاگدا دل پر تار دل دی دور پہنچا رہنے پیراں وال کھلو کے جبریل سونے پیراں وال کھلو کے جبریل سونا چل پراندی مار جگا رہنے پیراں وال کھلو کے جبریل سونا چل
پران دی مار جگا رہنے ادب نال جگا کے عرض کی تھی اللہ برکت فرمائے عرض سبحان اللہ ادب نال جگا کے عرض کی تھی ادب نال جگا کے عرض کی تھی تانوں باری تعالی بلا رہنے اللہ اللہ میرے بھائی میرے برادر اللہ ذوالجلال والی کرام نے آمنہ دلال علیہ السلام نو یہ معجزہ عطا فرمایا کہ کائنات رب نے اپنی رحمتاں فرمایا جگان دے پیر علیہ السلام تے میرے اللہ نے اپنا کرم فرمایا اللہ نے اے معجزہ دیتا اللہ نے زمین تو اٹھایا سات آسماناں تو تے بلایا والنجم اذا ہوا والنجم اذا ہوا ما ضل صاحبکم وما غوا وما ينطق عن الهوى ان هو الا وحی یوحی علمہ شدید القوی ذو مرۃ فاستوى وهو بالافق الاعلی ثم دنا فتدلى فكان قاب قوسين او ادنى فاوحى الى عبده ما اوحى ما كذب الفؤاد ما رأى افتمارونه على ما يرى ولقد رآه نزلة أخرى عند سدرة المنتهى عندها جنة المأوى إذ يغشى السدرة ما يغشى ما زاغ البصر وما طغى لقد رأى من آيات ربه الكبرى اللہ اے نبیاں نو اپنے پیارے انبیاء علیہ السلام نو اللہ نے اپنے پیاریاں نو ایک دلائل تے معجزات عطا فرمائے نے اللہ اپنے سارے نبیاں تے اپنی رحمتاں فرمائے اور منو تے توانو کتاب و سنت والا عقیدہ نصیب فرما دے وے صدق اللہ العلی العظیم وصدق رسول النبی الکریم ونحن على ذلك من الشاهدين والشاكرين والحمد لله رب العالمين